محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ. رابطہ محمد علی 030061333713, محمد عثمان 030061711415. کہ سارا پیار زمانے دا او دے پیار تو وار دیاں، سارا پیار زمانے دا او دے پیار تو وار دیاں، سارا پیار زمانے دا او دے پیار تو وار دیاں، سارا پیار زمانے دا او دے پیار تو وار دیاں، جند جان میٹھل مدنی میں نے ٹھارے تو وار دیاں، اور تاثیر تکلم دی تاثیر ترنم دی، تاثیر تکلم دی تاثیر ترنم دی، میں زہرا دے بابا دی گفتارے تو وار دیاں، میں زہرا دے بابا دی گفتارے تو وار دیاں، اور فاروقی محبت دے نظرانے میں پیش کراں، فاروقی محبت دے نظرانے میں پیش کراں، سارا حسن حسینہ دا سرکار تو وار دیاں، او سارا شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، جمال مصطفیٰ، شہر اسلام حافظ حذیفہ ثناء اللہ صاحب، سارا حسن حسینہ دا سرکار تو وار دیاں، جندے جان مٹھل مدنی من ٹھار تو وار دیاں. السلام علیکم.